اس واسطے اللہ فرماندے میرے نیک بندیاں کول آ جاؤ، اچھے ماحول آ جاؤ، مسجد جلدی آیا کرو، جمعے واسطے جلدی آیا کرو، مسجد دے اندر کوئی دینی پروگرام ہے ذرا جلدی آیا کرو، کیونکہ نیک لوگاں دی صحبت یارو جویں دکان اتارا خوشبو لئیے باویں نہ لئیے تے ہلے آن ہزاراں۔ تے دنیا دے اندر میرے بندے اگر تو چاہنے قیامت والے دن رسوائیاں تو بچنا چاہنے، تو قبر دے عذاب تو بچنا چاہنے، میدان معاشر دیاں ہولناکیاں تو بچنا چاہنے، تے پھر ذرا اپنے ماتحتاں دے نال اچھا سلوک کریا کر، اے ماں باپ دا ذرا ادب کیتا کر، بیوی بچیاں تے ظلم نہ کیتا کر، ماتحت کرو غلطی ہو جائے تے انہوں معاف کر دیتا کر، اس واسطے کہ تو اگر چاہنے کہ میں قیامت والے دن میں میرا رب معاف کر دے وے تو دنیا دے اندر لوگاں نو معاف کر دیتا کر۔ اے چنگی مندی سجنا کولوں ہو جاندی سو واری تے یار یاران دا گلا نہیں کر دے اصل پریت جنا دے، یار یاران دا گلا نہیں کر دے اصل پریت جنا دے۔ ذرا محبت نال کہہ دو سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ یا اللہ میں معافی منگن واسطے تیارا، اللہ فرماندے نے میں بخشش دے دریا بہان واسطے تیارا، معافیاں منگنا تیرا کام ہے، تیرے گناہ معاف کرنا ساڈا کام ہے۔ فرمایا اکھاں وچوں آنسو تیرے بہ جان، اللہ اکبر، بال تیرے کھڑے ہو جان، جسم تے کپ کپی آ جائے، سمجھ لیں اللہ نے تیری توبہ نو قبول فرما لیا جائے۔